میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ جے آکھو تے مدینے تو نہ جاواں واہ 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 کیا بات ہے یا رسول اللہ سبحان اللہ جے آکھو تے مدینے وچوں نہ جاواں یا رسول اللہ کدوں صورت دکھاؤ گے کدوں حسرت مٹاؤ گے کتے ویکھن تو پہلوں مر نہ جاواں یا رسول اللہ جے آکھو تے مدینے تو نہ جاواں یا رسول اللہ نہ کر وچ آسرا کوئی نہ بیٹھن دی جگہ کوئی پھر میں کیڑے مان تے کر وچ بلاواں یا رسول اللہ کہاں یہ مدینہ اور کہاں میں کمینہ تصور کو بھی آ رہا ہے پسینہ اور جے آکھو تے مدینے تو نہ جاواں یا رسول اللہ بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی کدی آوو تے اکھاں تے بٹھاواں یا رسول اللہ دیس عرب دے والیا تیرا وسدار مدینہ جے آکھو تے مدینے تو نہ جاواں کیونکہ بگڑی ہوئی بنتی ہے ہر بات مدینے میں غم خار محمد کی ہے ذات مدینے میں جے آکھو تے بنا دیدار نہیں دارو کوئی عزم دے درداں دا میں کر ویکھیاں لکھاں دواواں یا رسول اللہ مندہ کرن خالق دے یار دیاں گلیاں خود جلوے خاک نو نور کرن ذرے ذرے نو
بھرپور کرن اللہ جنت قد منظور کرن جنہ ڈٹھیاں یار دیاں واہ واہ گلیاں کیا بات ہے اللہ جنت قد منظور کرن وہ جنہ ڈٹھیاں یار دیاں گلیاں پوچھ جبرائیل امین کولوں پوچھ مالک یوم الدین کولوں چنگیاں نے عرش بری کولوں میری سرکار دیاں گلیاں سبحان اللہ چنگیاں نے عرش بری کولوں میری سرکار